بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں واری جاواں او جیڑا موڈیاں تے گئے چاندا وچ غار دے ڈیرے لاندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نواندا ڈنگ کھاندا نہ پیر ہٹاندا ویکھو لگیاں توڑ نواندا اس سونے یارانے دے رب چرچ ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے اج ٹوٹ گیا کفر پیمانہ ویکھو بن گیا عمر دیوانہ دیوے حبشی بلال اذانہ پیا تکدائے کل زمانہ او دیوے حبشی بلال اذانہ پیا تکدائے کل زمانہ سونے فرض پڑھائے نے پیچھے یارا ادائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں واری جاواں او جیڑا بنیا دورہ دمادے او سونا سخی عثمانے بن جس دا گواہ قرآنے ہوئی جنت جس دے نامے او بن جس دا گواہ قرآنے ہوئی جنت جس دے نامے جد نال نبی سونے انج پیار ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے او جنوں سونا ویر بناوے
نال گل نال آقا لاوے اکھیاں چ لعاب چپاوے تے فوراً چین آ جاوے اکھیاں چ لعاب چپاوے تے فوراً چین آ جاوے تے فوراً چین آ جاوے جنوں لقب اسداللہ دے سونے نے عطائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے میں جاواں صدقے میں واری جاواں میں واری جاواں او جو صحابہ نو ہے بکدا اونوں سمجھی کولا اگدا او سانو بالکل چنگا نہیں لگدا پاکاں نال جو بغض ہے رکھدا سانو بالکل چنگا نہیں لگدا پاکاں نال جو بغض ہے رکھدا اے نال جہنم دے اعلان سنائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے سونے دیاں یاراں دے رب رتبے ودائے نے رضی اللہ عنہم دے رب تمغے پائے نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں میری نہایت قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا حضرات آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر نبی رحمت رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ساتھیاں صحابیاں دے خوبصورت گلدستے دے وچوں ایک عظیم پھل دا تذکرہ خیر کرنا چاہ رہے ہیں میری مراد داماد علی مراد نبی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آج یکم محرم الحرام ہے اگرچہ بعض علماء دا اس چیز سے اختلاف ہے مگر کثیر تعداد دے اندر زیادہ تر علماء مشائخ دا اس چیز سے اجماع ہے کہ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ آپ نو 27 ذوالحج مسجد نبوی مدینہ پاک دے اندر مصلی رسول تے ابو لولو فیروز نامی ایک مجوسی آدمی نے خنجر مار کے زخمی کیتا اور یکم محرم الحرام یعنی آج دے دن سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جامع شہادت نوش فرما گئے حضرت عمر فاروق نبی پاک علیہ السلام دے او عظیم صحابی نے جنہاں نے اپنی زندگی دین دی اسلام دی خدمت دے اندر گزاری جنہاں دے ایمان لیان دے اسلام نو عزت اور تقویت حاصل ہوئی اور ایسی مثالی زندگی ایسی مثالی حکومت دا دور گزاریا کہ موجودہ وقت دے سائنسدان تجزیہ نگار اور بڑے بڑے محقق زمان اے بات کہنتے مجبور ہو گئے حتیٰ کہ انگریز اپنی کتاباں دے اندر اے بات لکھن تے مجبور ہو گئے کہ اگر عمر بن خطاب جیسا ایک حکمران دنیا تے ہو رہا جاندہ تے پوری دنیا تے اسلام چھا جاندہ اتنے عظیم صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا نام عمر بن خطاب ہے آپ دی کنیت ابو حفص
اور آپ دا لقب فاروق ہے. فاروق یعنی حق اور باطل دے اندر فرق کرنا. جدوں بھی حق تے باطل دا مسئلہ بنیا تے عمر دی تلوار فرق کر دیا کرتی سی. سارے صحابہ دے وچوں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اے اعزاز حاصل ہے کہ 1.5 لاکھ صحابہ نبی پاک علیہ السلام دے مرید بن کے آئے نے. عمر حضور دی دعا دی مراد بن کے آئے. عمر ہوئے جنہوں نبی پاک علیہ السلام نے بیت اللہ دا غلاف پکڑ کے رب کو منگ کے لیا. اللہ اکبر. آؤ ذرا آپ دے کچھ فضائل، آپ دی سیرت دے کچھ مثالی کارنامے اور آپ دی شہادت دے حوالے نال چند معروضات سماعت فرما لو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو، میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا. مولا فرماتے ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ فرماتے ہیں اسا اپنے پیغمبر نو رسالت عطا فرمائیے. والذین معہو، جڑے نبی دے یار نے، جڑے نبی دے صحابی نے، جڑے میرے پاک پیغمبر دے حوبدار نے، جڑے میرے نبی دے تابعدار نے، حضور دے نال وفاواں کرن والے. مولا کریم ان صحابہ دی میرے نبی دے یاراں دیاں صفتاں بیان فرما رہے نے. اللہ فرماتے نے اشداء علی الکفار، میرے نبی دے یاراں دی صفت دے کہ کافراں دے نال نفرت کرنے والے، اللہ تے اللہ دے رسول دے باغیاں دے نال اختلاف رکھن والے، اللہ تے اللہ دے رسول دے نافرماناں دے نال لڑائی کرنے والے. رحماء بینہم، آپس دے اندر پیار کرنے والے، آپس دے اندر محبتاں بنڈن والے، ایک دوجے دے خیر خواہ. تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ فرماندے نے کتے تسی دیکھو گے میرے نبی دے ساتھی تانوں رکوع دی حالت اندر نظر آن گے، کتے تسی دیکھو گے تانوں سجدے دی حالت اندر نظر آن گے، اللہ دی عبادت دے اندر. اللہ اکبر. فضلا من اللہ ورضوانا. اور یہ سارے کام صرف اس واسطے کر دے کہ ساڈا مولا ساڈے تے راضی ہو جائے، اللہ دی رضا مل جاوے. اللہ اکبر. وکھان واسطے نہیں کر دے، احسان چڑھان واسطے نہیں کر دے، بلکہ اللہ نو راضی کرنے واسطے کر دے. مولا فرماندے نے سیماہم فی وجوہہم من اثر السجود. اللہ دی عبادت انج کیتی ہے نبی دے یاراں نے. اللہ اکبر. نمازاں پڑھ پڑھ کے سجدے کر کر کے انہاں دیاں پیشانیاں تے اللہ اکبر داغ بن گئے نے، انہاں دیاں پیشانیاں تے نشان بن گئے، محراب بن گئے نے. ایک اللہ دی عبادت دے اندر انہاں وقت گزارے. اور مولا کریم فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل. فرمایا لوگو اے نبی دیاں جڑیاں صفتاں نبی دے یاراں دیاں، اے جڑیاں صفتاں سی بیان کیتیاں نے، اے جڑے اوصاف نبی دے یاراں دے بیان کیتے نے، اے اسی صرف قرآن اندر ہی نہیں کیتے بلکہ انہاں دے آن تو پہلا اے نبی دے یاراں دیاں صفتاں سی انجیل
انجیل اندر بھی بیان کیتیاں نے اور تورات اندر بھی بیان کیتیاں نے۔ میں انج کہاں تے گل غلط نہیں ہو سونیا، ابو بکر صدیق دی صداقت دے چرچے اللہ انجیل دے اندر پہلے فرمائے نے، فاروق دی عدالت دے چرچے اللہ نے زبور دے اندر پہلے فرمائے نے، عثمان دی سخاوت دے چرچے اللہ رب العالمین نے جناب اللہ اکبر تورات و انجیل دے اندر پہلے کیتے سن۔ میرے علی شیر خدا دی شجاعت دے چرچے اللہ تعالی نے پہلیاں کتاباں دے اندر بھی کیتے سن۔ میرے نبی دے 1.5 لاکھ صحابہ دیاں وفاواں دے ذکر اللہ نے پہلیاں امتاں نوں ہی سنائے سن۔ اللہ رب العالمین نے میرے نبی دے یاراں دی حوبداری، میرے نبی دے یاراں دی سیرت دیاں مثالاں پہلے لوگاں نوں ہی دتیاں سن، پہلے لوگاں نوں ہی میرے نبی دے یاراں دیاں صفتاں بیان کیتیاں گئیاں سن۔ توجہ کرنا ذرا غور کر دے جانا حضرات، اللہ اکبر توجہ کرنا۔ میں جڑی بات کرنا چاہ رہا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ خلیفۃ المسلمین امیر المومنین سسر پیغمبر دماد علی مراد نبی حضرت عمر بن خطاب کون؟ میرے نبی دا عمری۔ اللہ اکبر سنن ترمذی دے اندر روایت آندی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے نبی پاک علیہ السلام نے اللہ کو دعا کی تھی اللہم اعز الاسلام، کہنا تیرا رب اسلام نو عزت عطا فرما، اسلام نو قوت عطا فرما، اسلام نو چودر عطا فرما، اسلام دا بول بالا فرما۔ اللہ جی مکے دے اندر 2 شخصیات ایسیاں نے، مکے دے اندر 2 بندے انج دے نے، اگر انہاں دے وچوں کوئی ایک اسلام نو دے دے وے، ایک اپنے پیغمبر دا یار بنا دے وے، اسلام نو عزت مل جائے گی، اسلام نو قوت مل جائے گی۔ اللہ اکبر فرمائے ایک تے عمر بن حشام یعنی ابو جال دا نام بولیا تے دوسرا عمر بن خطاب دا نام بولیا۔ کہ دوسری روایت دے اندر آتا ہے میرے پیغمبر نے خصوصاً حضرت عمر بن خطاب دے بارے دعا کی تھی مولا بالخصوص عمر بن خطاب عطا کر دے، مکے دا چودھری بڑا نڈر بندہ ہے، بڑا نواب بندہ وے۔ اللہ اکبر اللہ جے عمر دے دے میں اسلام نو عزت مل جائے گی، عمر دے دے میں اسلام نو شجاعت مل جائے گی۔ اللہ اکبر توجہ کرنا ذرا غور کرنا تے مولا کریم فرما دے دنیا کائنات دے لوگو ان صلاتک سکن لہم، میرے نبی دیاں دعاواں اللہ اکبر بڑیاں برکت والیاں ہوندیاں نے، بڑیاں رحمت والیاں ہوندیاں۔ میں ایک پیغام دیاں گا انہاں لوگاں نوں جڑے میرے عمر دے ایمان تے شک کر دے رہے، جڑے میرے عمر نو مندہ بول دے نے او ظالمہ تینوں حیا نہیں آتا، تینوں پتہ نہیں عمر کون ہے جنہوں میرے نبی نے رو رو کے اللہ کو آپ منگ کے لے آئے۔ اللہ اکبر یار میرے نبی دی دعا ہوئے، اللہ دی عطا ہوئے تے پھر بندہ دے جو نقص کٹن لگ جاوے، حیا آنا چاہیے داوے، شرم آنی چاہیے نہ لوگاں نوں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ اللہ تعالی نے اسلام دی دولت نال مالا مال کر دیتا ہے۔ جدوں حضرت عمر بن خطاب اسلام لے کے آئے دین دی دولت اللہ نے عطا کی تھی۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی فرماندے نے لوگوں سانو چاہ چڑھ گیا، سانو خوشیاں ہوئیاں جدوں عمر مسلمان ہو گیا، عمر دے آن نال پھر اسلام نو عزت مل گئی، عمر دے آن نال اسلام نو قوت مل گئی۔ اسی ایک دوجے نو مبارکاں دیندے پھردے سی یار مبارک ہوے، اللہ نے اسلام نو عمر عطا کر دیتا ہے۔ حضرت عمر بن خطاب تو پہلا کوئی 38 یا 39 بندے مسلمان ہو چکے سن، 40 حضرت عمر مسلمان ہوئے۔ اللہ اکبر جدوں اسلام دے اندر داخل ہوئے تے میرے عمر نے تلوار میان تو باہر کڈی ہوئی، دار ارقم دے اندر جدوں حاضری حضرت عمر دی ہو گئی، کلمہ پڑھ لے میرے پاک پیغمبر دا، ادھر نماز دا وقت ہو گیا، نماز دی تیاری ہو رہی، محبوبہ کی کرنا ہے؟ فرمایا عمر اللہ دی عبادت کرنی جس واسطے مولا نے پیدا کی ہے، اللہ دی عبادت کرنی ہے۔ پھر سونیا محبوبہ اللہ دی عبادت تے اللہ دے گھر کرنی چاہیے، بیت اللہ چ جا کے کرنی چاہیے۔ عمر پیاریا تیرے نبی دا دل بڑا کردا ہے، اللہ دے گھر بیت اللہ دے اندر نمازاں پڑھا، پر کی کراں مکے دے چودھری سانو نماز نہیں پڑھن دے دے، مکے دے چودھری سانو مسجداں دے اندر نہیں جان دے دے، مکے دے چودھریاں ساڑے تے پابندیاں لائیاں ہوئیاں نے۔ با عمر تیرے آن دے اسلام نو عزت ملی ہے۔ حضرت عمر فرماندے تلوار میں آن تو باہر کر لی، فرمایا محبوبہ اگر اج بھی یہ چودھری مکے نماز نہ پڑھ دے ون، بیت اللہ دے اندر نماز نہ پڑھ دے ون تے
عمر دے ایمان لے آن دا فائدہ ہی پھر کیے اج نماز پڑھی جائے گی تے حرم دے اندر پڑھی جائے گی اج نماز پڑھی جائے گی تے اللہ دے عظمت والے گھر دے اندر پڑھی جائے گی اج عمر شیر میدان دے اندر آیا بھی تلوار لہراندا ہویا ہے تے کہن لگے ہو مکے دے چودھریو وڈیرے ہو رشتہ دار بھی ہو محلے دار بھی ہو سارے لوگ گل سن لو نا میں اعلان کر کے پیانا میں نبی دا کلمہ پڑھ لیا جی میں مسلمان ہو گیا وا اسی ہن نماز پڑھن لگے ہاں بیت اللہ دے اندر جدا دل کردا عمر دے مقابلے اندر آ جائے تسی جان دیو نا عمر دی شجاعت نو جان دیو نا عمر دی دلیری نو آ جو میرے مقابلے اندر کیڑا چاہندا ہے اندے بچے یتیم ہو جاون عمر دے مقابلے چا جاوے کیڑا چاہندا ہے اندی بیوی بیوہ ہو جاوے اج عمر دے مقابلے اندر آ جائے عمر آ گیا جے میدان دے اندر تے کافر سارے گھراں نو دوڑ گئے اندر چھپ گیا ہے عمر مسلمان ہو گئے ہن مسلمان چھا جان گے مسلمان ترقیاں کر جان گے اللہ اکبر اے عمر مسلمان ہویا سونیا صحابہ خوش ہوندے مبارکاں دیندے اہل دل نے بڑی ترجمانی کی دیئے کہندے تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا خدا سے میں نے مانگا تھا خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا عمر ابن خطاب آیا وہ آیا ہے تو آنے دو بچھا دو بل کے راہوں میں وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پہ وہ پہلا سا نہیں لگتا کرو نا شک نگاہوں پہ وہ آیا ہے تو آنے دو وہ آیا ہے نہ جانے دو خدا کا انتخاب آیا عمر ابن خطاب آیا عمر ابن خطاب آیا عمر کی فرمان دے رہے پڑھیں گے آج کعبہ میں وہ روکے جس میں طاقت ہے اڑا دوں گا میں سر اس کا کفر کا جو نواب آیا عمر ابن خطاب آیا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے آن تے میں اس عمر دا ذکر کر رہے ہیں سونے ہم ادھے آن تے اسلام نو عزت ملی تے طاقت لب گئی اللہ اکبر عمر دی میں کیڑی کیڑی فضیلت دساں حدیث صحیح بخاری دی اندر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے رہے ایک دن پاک پیغمبر نے السلام نے فرمایا میرے صحابہ میں خواب ویکھدا پیاں سا خواب تے خواب دے اندر میں کی ویکھنا وا اللہ اکبر خواب دے اندر میں ویکھیا کہ جناب ایک دودھ والا پیالہ جڑا بھی وہ مینوں پیش کیتا گیا میں دودھ پیتا تے رج کے پیتا بار بار پیتا اتنا پیتا کہ میرے ناخناں دے وچوں جنا دودھ چون لگ پیندا ہے اتنا میں سیر ہو کے پیتا میں ویکھیا میرے کول میرا عمر بیٹھا ہے میں آکھیا عمر پیاریا تو پی لے میں دودھ والا پیالہ عمر نوں پکڑا دیتا کہ حضرت عمر او دودھ والا پیالہ سارا پی گئے اللہ اکبر دودھ سارا ہی نوش فرما گئے صحابہ پوچھتے ہیں محبوبہ ایدی تعبیر کی تسی کی خیال کی ایدی تعبیر کی ہوئے گی نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابہ گل سنو نا ایدی تعبیر دین دا علم ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے مینوں علم عطا کی دے اللہ تعالیٰ نے مینوں فہم عطا کی دے کہ پھر وہ علم اللہ رب العالمین نے میرے بعد عمر نو ہی عطا کیتا ہے عمر نو ہی اللہ نے علم دا سمندر بنا دیتا ہے اللہ اکبر او جنوں علم دا سمندر اور علم دی پیشین گوئی میرے پاک پیغمبر سناونا جو دے امام تے شک کیتا جاوے اس عمر دے علم تے شک کیتا جائے اللہ اکبر توجہ کرنا دوسری حدیث بھی صحیح بخاری دے اندر نبی پاک علیہ السلام فرما دے رہے ایتے تے لوگ بکواس کرنے والے بکواس کر دے رہے کہ عمر بعد
اللہ استغفر اللہ بے دین ہو گئے سنو تینوں حیا نہیں آتا میرے نبی دا فرمان تینوں یاد نہیں حضور فرماندے نے میرے صحابہ میں خواب ویکھیا میرے سامنے کچھ لوگ پیش کیتے گئے نے کئی انج دے نے جنہاں دیاں قمیضاں جناب انہاں دیاں چھاتیاں تک کسے دی قمیض دی ناف تک کسے دیاں اس تو ہی چھوٹیاں قمیضاں اللہ اکبر کسے دیاں قمیضاں انہاں دے گھوڑیاں تک مگر میرے سامنے عمر لے آندے گئے نے عمر دی قمیض اتنی لمبی ہے جدوں عمر چل دے نے تے قمیض زمین دے نال کھسکدی ہوئی جاری ہوندی ہے اللہ اکبر صحابہ کہندے نے سونیا ایدی کی تعبیر کیتی ہے اللہ اکبر کی تہاڈا خیال ہے دا معنی مفہوم کی ہے آقا فرماندے نے او اللہ دے بندیو جس قدر کسے دی جتنی لمبی قمیض سی او بندہ اوڈا ہی دین دے اندر پختہ سی اونا زیادہ دیندار سی اونا زیادہ توحید پرست سی پتہ لگا میرے عمر دی قمیض دے جناب پیراں تو ہی تھلے زمین نال کھسکدی جا رہی ہے میرا عمر اتنا دیندار ہے میرا عمر اتنا نبی نال محبت کرنے والے میرا عمر اتنا بڑا توحید پرست ہے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا بڑیاں باتاں میرے ذہن اندر نے آؤ ذرا توجہ فرمانا حدیث اے بھی صحیح بخاری دے اندر ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دیاں فضیلتاں سن دے جانا حضور فرماندے نے دنیا کائنات دے لوگو اللہ رب العالمین نے پہلیاں قوماں دے اندر کئی محدث پیدا کیتے محدث دا معنی کیے فرمایا کئی انج دے لوگ پہلیاں امتاں دے اندر پیدا ہوئے کہ نبی تے نہیں سن مگر اونا تے اللہ دے فرشتے نازل ہوندے سن او نبی تے نہیں سن اللہ رب العالمین دی طرف اونا تے وحی اللہ اکبر وحیدہ نہیں بلکہ اونا تے الہام ہویا کردہ سی اللہ دی طرف اونا دے دماغ دے اندر گلنا پہ جایا کردیا سی الہامی طور تے اللہ اکبر انہوں گلنا دا پتہ لگ جایا کردہ سی حقیقت باتاں دا پر میں اگر میری امت دے اندر کوئی ایسا محدث ہے میری امت دے اندر کوئی ایسا فقیہ ہے میری امت دے اندر کوئی ایسا جناب صاحب الہام ہے کہ وہ میرا صحابی عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ عمر دے بھی الہام ہوندے عمر دے بھی اللہ دیاں رحمتاں وسدیاں دے عمر نو بھی اللہ رب العالمین عمر دے دل تے قلب اطہر دے الہام اللہ اکبر بھیج دے رہی ایک روایت دے اندر حضور فرماندے نے کائنات دے رب نے میرے عمر دی زبان تے میرے عمر دے دل تے حق نو جاری فرما دیتے عمر حق بات کہن تو کدی بات نہیں رہیدا اللہ اکبر جان دیو نمائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے جدوں انظام لایا منافقین نے میرے پیغمبر پریشان ہو گئے صحابہ دے کولوں میرے نبی نے مشورے منگے نے کسی صحابی نے کوئی گل کی تھی حضرت شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ نے پوچھا علی تیرا کی خیال ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے جناب اللہ اکبر انداز دے نال کیا سونیا محبوبا اگر لوگ انیاں گلاں بنا رہے نے میں اے نہیں آندا کہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے اندر عیب موجود ہے مگر محبوبا میں گل کراں گا اگر لوگ انیاں گلاں بنا رہے نے تینج کرو تسی عائشہ نو چھڑ دیو تسی اللہ دے نبی ہو تواڈے واسطے عورتاں بہت زیادہ نے اور کسی نال نکاح کر لو میرے نبی دی نظر پئی ہے حضرت عمر بن خطاب تے عمر تیری زبان تے حق جاری ہوندے عمر تو بھی مشورہ دینا میں اہل خانہ دے بارے بڑا پریشان ہاں اہل بیت دے بارے بڑا غمزدہ ہاں حضرت عمر نو پوچھے حضرت عمر فرماندے نے محبوبہ جے میرے کول پوچھو نا تے پھر میری گل تے وے مینوں سچی سچی گل دسو آقا جی امی عائشہ دے نال جو تسی نکاح کیتا ہے مینوں دسو نا اپنی مرضی دے نال کیتا ہے یا اللہ دے حکم دے نال کیتا ہے اللہ دے آرڈر دے نال کیتا ہے آقا فرماندے نے عمر جاننا وما ینطق عن الہوی ان ہوا الا وحی یوحی نبی دی ذات دا کوئی کم اپنی مرضی نال نہیں ہوندا اللہ دے حکم چل دے نے اللہ نے فیصلہ کیتا تے میں شادی کی دیے حضرت عمر نے تلوار میں آن تو باہر کر لی فاروق حق و باطل دی پہچان رکھن والا حضرت عمر فاروق فرماندے نے سونیا پھر مینوں اجازت دیو نا انہاں منافقاں بے ایماناں الزام لان والیاں دی گردناں میں تم تو جدا کر دیو عمر کا دے فرمایا سونیا جیڑا کائنات دا رب تواڈے چہرے تے کسے
گندی مکھی نو بہن دا گوارا نہیں کردا، وہ اللہ رب العالمین تواڈے بستر تے کوئی ناپاک عورت کیویں گوارا کر لے گا؟ انج نہیں ہو سکدا۔ با عمر میں تیری فقاہت تو صدقے جاواں، عمر دی زبان تے اللہ نے حق جاری فرما دیتا ہے، اور حضور دے چہرے تے تبسم آئی۔ عمر تیریاں گلاں تیرے نبی دا دکھ دور کر دیتا، تیرے نبی دی پریشانی دور کر دیتی ہے۔ میں اس عمر دی بات کر رہا ہوں سونیا ویرا، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام، اللہ اکبر۔ اے بھی حدیث صحیح بخاری دی اندر ہے، عمر دی عظمتاں سن، عمر دا مقام سن۔ حضرات نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو میں اللہ دا آخری نبی ہاں، میں اللہ دا آخری پیغمبر ہاں، انا خاتم النبیین لا نبی بعدی، میں اللہ دا آخری نبی ہاں، میرے بعد کوئی دنیا تے نبی نہیں آئے گا۔ آج زمانے اندر کئی جھوٹے کذاب دعوے پہ کر دے رہے، اے پشاور دے اندر مرن والا بھی اپنے آپ کو نبی آندا سی۔ اے پچھلے ہفتے جناب تیرے لاہور دے اندر بحریہ ٹاؤن دے اندر بھی ایک خبیث نے نبوت دا دعویٰ کر دیتا ہے۔ آئے دن جڑا خبیث اٹھدا نبوت دے دعوے کیتی جاندا ہے، ایسے جھوٹے مکاراں تو بچ جائے جے اپنا ایمان تباہ نہ کریا جے۔ حضور فرماندے نے سنن جناب ترمذی دی بھی روایت ہے، اللہ اکبر، نبی پاک علیہ السلام فرماندے نے لوگو اللہ اکبر، اگر میرے تو بعد دنیا تے نبوت دا سلسلہ جاری رہنا ہوندا، کوئی میرے بعد نبی آنا ہوندا، لکان عمر، میرے بعد اگر کوئی نبی ہوندا تے وہ نبی عمر ہوندا، کیونکہ عمر نو اللہ تعالی نے اتنا دنا بنایا ہے، ایڈا اللہ اکبر حضرات محترم علم والا بنایا ہے۔ اور عمر کون ہے؟ حضرت عمر زمین تے مشورے دیندے آسمان تو اللہ قرآن نازل کر دیا کر دے سن۔ اللہ اکبر، اللہ دے گھر بیت اللہ دا طواف کیتا جا رہے، میرے عمر دی نظر پہ گئی مقام ابراہیم دے، فرمایا سونیا محبوبہ، اللہ اکبر آقا جی میرا دل کردا ہے کہ مقام ابراہیم دے سامنے سن دو نفل پڑھنے چاہیے دے رہے۔ اللہ اکبر محبوبہ میرا دل پہ چاہتا ہے، اے دے آسمان والے نو میرے عمر دی زمین تے گل ایڈی پسند لگی ہے، اللہ رب العالمین نے قرآن نازل فرما دیتا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى، اللہ اکبر، جڑی عمر نے گل کی تھی اللہ نو بڑی پیاری لگی، انج کرو دا مقام ابراہیم نو جائے نمازی بنا لو، مقام ابراہیم نو نماز دی جگہ بنا لو۔ اللہ تعالیٰ نے میرے عمر دی گل نو ایڈی اہمیت دیتی ہے، اللہ تعالیٰ نے قیامت تک آن والے سارے مسلمانوں واسطے اللہ اکبر اس بات دا اعلان کروا دیتا ہے، جیڑا حاجی آئے گا، جیڑا عمرہ کرنے والا آئے گا، جدوں بیت اللہ دا طواف کر کے ہٹے گا تے پھر جناب مقام ابراہیم دے سامنے دو نفل پڑے گا، مقام ابراہیم دے سامنے دو نفل پڑے گا۔ عمر تیریاں شاناں تو صدقے جاواں، حضرات مسلماناں دیاں عورتاں واسطے پردے دا حکم نازل ہویا تے عمر بن خطاب دے مشورے تے نازل ہویا۔ اللہ اکبر، عبداللہ بن ابی جیسے منافق دا جدوں جنازہ پڑھان واسطے میرے پاک پیغمبر نے گئے نے تے عمر کہندے سن سونیا جڑا منافق ہے اسلام دا دشمنے دا جنازہ نہیں پڑھانا چاہیے۔ حضور فرماندے نے اگر میرے پڑھان نال بخشیا جائے تے میں پڑھا دینا وا۔ اللہ نے قرآن نازل کر دیتا، سونیا عمر ٹھیک پیا کہندا ہے، عمر دی زبان تے اللہ نے حق جاری فرما دیتا ہے۔ میں اس عمر دی بات کر رہا ہوں سونیا ویرا، ہن توجہ کرنا، صحیح بخاری دی ایک اور حدیث سناندا جاواں۔ اللہ اکبر، جنیاں حدیثاں میرے سامنے آ رہیاں نے، اللہ دے فضل و کرم دے نال سپریم کورٹ دیاں حدیثاں سامنے آ رہیاں، صحیح بخاری دیاں حدیثاں سامنے آ رہیاں نے۔ اللہ اکبر، ایک دن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اللہ اکبر میرے نبی دے صحابہ دیاں بیویاں اور میرے نبی بیویاں یعنی جناب قریش دیاں کچھ عورتاں نے نبی پاک علیہ السلام دے کول بیٹھیاں تے اپنے مطالبات میرے پیغمبر دے سامنے رکھدیاں پیاں نے، اپنے مطالبے میرے نبی دے سامنے گلاں باتاں کر رہیاں نے تے گلاں کردیاں کچھ آوازاں عورتاں دیاں بلند ہوندیاں جا رہیاں نے۔ ادھر دروازے تے دستک ہو گئی، کون ہے؟ فرمایا میں عمر ہاں تے اللہ دے رسول نو ملن واسطے آیا۔ ادھر میرے عمر دا نام سنیا تے عورتاں فوراً پردے دے پیچھے دوڑ گئیاں، اللہ اکبر پیچھے چلیاں گئیاں۔ حضرت عمر نے سلام تے بیٹھ گئے، اللہ دے رسول تھوڑی دیر خاموش رہے، کسی عورت دی کوئی آواز نہیں آ رہی۔ جان دیو نا عورتاں کٹھیاں بہ جان تے عورتاں چپ نہیں کر دیاں، عورت کسی دی کوئی آواز نہیں آئی تے نبی پاک مسکران لگ پے۔ حضور حضرت عمر فرماندے نے فدا کا بھی وہمی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا جی میرے ماں باپ تواڈے تو صدقے جاون میں قربان جاواں، آقا بڑے راضی ہو رہے ہو، بڑے خوش ہو رہے، اللہ تانوں مسکراندا
پردہ رکھے۔ محبوبہ گل کی ہے، فرمایا عمر میں تعجب پیا کرنا، اے جڑیاں قریش دیاں بیبیاں میرے کول بیٹھیاں سن، بڑیاں گلاں کر رہیاں سی میرے نال تے بڑیاں بول رہیاں سن، اللہ اکبر، تے جنوں تیرا نام سنیا تو اندر آیا اے عورتاں پیچھے چھپ گئیاں نے تے کسی دی آواز ہی نہیں نکلدی پئی، ساریاں ہی چپ کر کے بیٹھیاں ہوئیاں تے حضرت عمر رضی اللہ عنہ دی اکھیاں نم ہو گئیاں نے، فرمان لگیاں بیبیو گل سنو نا، کی پیاں کردیاں جے، کی ظلم کماندیاں پیاں جے، او اللہ دیو بندیو میرے تو نہ ڈرو، اللہ دے رسول تو ڈریا کرو، میرا حیا نہ کرو، اللہ دے رسول نہ حیا کریا کرو۔ اللہ اکبر تے کہ بی بی کہن لگی عمر پیاریا اے نہیں کہ اسی اللہ دے رسول دا ادب حیا نہیں کردیاں، گل اصل اندر اے نبی پاک دا مزاج بڑا نرم ہے، تہاڈا مزاج ذرا سخت ہے، طبیعت ذرا سخت ہے۔ اللہ اکبر، عمر فرماندے نے نہیں نہیں پھر بھی اللہ دے رسول دا تسی اللہ اکبر حیا کریا کرو۔ اللہ دے رسول فرماندے نے عمر چپ کر جا، والذی نفسی بیدہ، قسم اس رب ذوالجلال دی جدے قبضے دے اندر میں محمد دی جان ہے، اے عورتاں تے بڑی دور دی گل ہے، عمر تو جس بازار وچوں لنگ جانا ہے شیطان بھی تیرا رستہ چھڈ جاندا ہے۔ عمر تو جس بازار وچوں لنگ جانا ہے شیطان دی جرت نہیں ہوگی اس بازار دے اندر آ جائے۔ اللہ اکبر، جدا رستہ شیطان چھڈ جاندا ہے، میں اس عمر دی بات کر رہا وا۔ آج زمانے اندر کئی تبرہ کرنے والے تبرہ پہ کر دے رہے، میرے عمر دے بارے بکواسات کریا کر دے رہے، او بعد آ جو انہاں گلاں تو بعد آ جو، میرے عمر دا شان بڑھا لے، میرے عمر دا مقام بڑھا لے، میرے عمر دے بارے حسد رکھ دیو تو بغض رکھ دیو۔ کئی لوگ بڑے زمانے اندر بدماشیاں کر دے، بکواس کر دے نے، عمر دے ایمان تے شک کر دے نے، او میں نہ میرے عمر تو بھج کے اگر جائیں گا تے مینوں دس پھر دین کتھوں لے کے آئیں گا، اسلام نو تے عزت عمر دے آن تے لبھی ہے، اگر میرے عمر دے ایمان دا شک کریں گا پھر مینوں دس ایمان کیدا باقی ہے، اگر میرے عمر دے ایمان تے تبرہ بازی کریں گا مینوں دس پھر میرے نبی دی مراد کتھوں لے کے آئیں گا۔ اوے عمر نو میرے نبی نے مان کے دے آئی، میرے عمر نو کدی تو جناب اسلام وچوں نہیں نکال سکدا، عمر نو اسلام وچوں نکالے گا اسلام دی جاؤ حشمت تباہ ہو جائے گی، عمر نو اسلام دے وچوں نہیں ہو نکال سکدا۔ بڑے زور لائے نے کئیاں منافقاں، بڑی بغاوت کیتی ہے کئیاں منافقاں کہ عمر نو اسلام تو باہر کڈیا جائے، پر اللہ دی قسم اللہ نے عمر نو شان ہی ایڈا دیتا ہے، جتھے جاندے نے اگے عمر دی گل ہو جاندی ہے۔ بچہ سکول داخل کران چلے جان نا تے ماسٹر پوچھدا پیا ہوندا ہے، انہیں نام بڑا چن کے رکھیا ہوندا ہے بھی وہ صحابہ دے نام تے نہ ہوئے، تے ماسٹر جدوں کہندا نا دس دی عمر کنی ہے تے پھر گڑا پی جاندا ہے۔ ماسٹر کہتے دی عمر دس، آندا لے عمر تو تے بچایا سی، عمر تے میں بولنا نہیں سی، عمر دی گل نہیں سی کرنی، او ماسٹر کہہ رہے ہوندے نہیں عمر دس کنی ہے تے بھڑا منہ کے کر کے واپس آئے۔ اوے عمر نو تو اپنے گندے پلیت سینے چو کڑ سکنا ہے، اپنیاں مجلساں تے اپنیاں کتابیں چو کڑ سکنا ہے، رب ذوالجلال دی قسم ہے عمر نو نہ تو میرے نبی دے مدینے چو کڑ سکنا ہے نہ وہابیاں دے سینے چو کڑ سکنا ہے۔ عمر نو اللہ نے شان دیتا ہے، عمر نو اللہ نے مقام عطا فرمایا ہے۔ اللہ اکبر، توجہ فرمانا غور کرنا، میں کس عمر دی بات کر رہا ہوں۔ اللہ اکبر، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ میں نہ عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر حضور دی دعاواں دا جواب، عمر نو خود آپ منگیا جناب، دین اسلام دے عروج تے شباب لئی، دین اسلام دے عروج تے شباب لئی، رب دی پسند وی تے ابن خطاب، عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، ابن خطاب جو بولن لئی لب کھول دائیں، بن جاندا قرآن عمر جو بول دائے، بن جاندا قرآن عمر جو بول دائے، تے کوڑوں گل نہیں کریا کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں، اوے عمر
جرار دا نعرہ کفر تے باریے عمر جرار نو جان دی خلقت ساری ابن خطاب نو جان دی خلقت ساری عمر نو نہیں پہچانیا پیڑیاں کم ذاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا پتر حلالی ماما دے جانا فدا کر دے پتر حلالی ماما دے جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے تے پیڑے آپ وخامن اپنیاں اوقاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتا اللہ اکبر عمر تو کیویں دور جائیں گا عمر دی عزت کریا کر احترام کریا کر عمر میرے نبی دا سسر عمر عمر حضرت اللہ اکبر علی دا داماد عمر عمر میرے نبی دی مراد عمر اللہ اکبر علامہ ثانی علیہ ظہیر رحمت اللہ علیہ اللہ اکبر اشیاء واہل بیت دے اندر تقریباً کوئی شیعہ دیاں 12 کتاباں دے حوالے جنان لکھ دے نے کہ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی لخت جگر سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ سیدہ فاطمہ الزہرا دے بدن وچوں پیدا ہوئیاں حضرات 17 سال عمر میرے علی دی لخت جگر دیے 53 سال عمر میرے عمر فاروق دیے اللہ اکبر میرے علی نے اپنی بیٹی دا نکاح حضرت عمر نال آپ کیتے اللہ دیا بندیا اگر میری گل نہیں مندا اللہ اکبر نبی دے صحابی دے احترام نہیں کردا کم از کم میرے علی دے دماغ دا حیا کر لیا کر علی دے دماغ دی عزت کر لیا کر حضرت عمر رضی اللہ تعالیٰ دی شان میں کی بیان کرا جان دے محبوب پیغمبر فرمان دے نے جتھوں بندے دی مٹی لئی گئی ہے جتھوں بندے نو اللہ اکبر مٹی لے کہ اللہ تعالیٰ نے تخلیق کیتا ہے دوبارہ اسے جگہ تے مٹی دی اندر ملایا جائے گا اسے جگہ تے دفنایا جائے گا تے تینوں پتہ نہیں ہو ظالماں میرے عمر دی مٹی اللہ نے میرے نبی دے کولوں لئی ہے اج بھی میرا عمر میرے نبی دے نال ستا ہے اج بھی میرا عمر میرے نبی دے نال ہے اور حضور فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا قبراں پھٹن گیاں تے سب تو پہلے میری قبر کھولی جائے گی میں قبر وچوں باہر آ جاواں گا میرا ابو بکر میرے نال کھڑا ہوئے گا میرا عمر میرے نال کھڑا ہو جائے گا اللہ اکبر تو آنا میں اسلام وچوں کڈاں گا اللہ تعالی نے میرے عمر نو ایڈا شان عطا کیتا ہے او سونے اللہ دا قرآن آندا ہے جڑے نبی نو دی کشتی اندر سوار ہو گئے میں ساریاں نو جنت دے ٹکٹ دیتے نے او مینوں دس جڑا میرے نبی دے روزے تے سو گیا ہے او دی جنت دا ٹکٹ کیتھے گیا ہے اوہ تے ستا ہی نبی پاک دے روزے حضور دے نال اللہ اکبر اللہ دے رسول دے نال آرام کرنے والے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کیڑی کیڑی گل دے اندر تو حضرت عمر دی مخالفت کرے گا عمر نو اللہ نے ایڈا شان دیتا ہے حضور فرماندے نے میں خواب دے اندر کی ویکھنا اللہ اکبر کے ایک کنویں دے وچوں میں پانی دے ڈول پار کر رہے ہیں جناب ڈول پار کے کٹ رہے ہیں میرے کو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لیں دے نے 2 یا 2.5 ڈول اس کنویں دے وچوں نکال دینے دے بعد حضرت عمر پکڑ نہیں دے حضرت عمر نے ڈول پکڑیا تے ڈول بھی پہلے دن وڈا ہو گیا تے عمر نے ایڈی دلیری نال ایڈی بہادری نال ایڈی شجاعت دے نال پانی نکالے محدثین نے اس حدیث دی وضاحت کردیاں ہیں دسے دے تو مراد خلافت حضرت عمر فاروق کہ نبی پاک علیہ السلام دے بعد کوئی دو سال یا سوا 2 سال اللہ اکبر حضرت ابو بکر صدیق نے خلافت دا زمانہ گزاریا اور سن 13 ہجری دے اندر میرا عمر امیر المومنین بن گیا حضرت ابو بکر صدیق نے اپنی زندگی دے اندر ہی حضرت عمر بن خطاب نو خلافت نامزد کر دیتا سی امیر المومنین لوگ آنکھیں ابو بکر جی عمر ذرا سخت مزاج دا بندہ ہے اللہ اکبر تسی خلافت پہ دین دیو ابو بکر فرمان دیو لوگو میں ہمیں خلافت نہیں جے دیتی اللہ اکبر جنہوں خلافت دا پہار پائے گا عمر دے کندیاں تے عمر نرم ہو جائے گا عمر دے اندر نرمیاں آ
جان گیا، عمر دے اندر شفقتاں آ جان گیا، پھر دنیا جان دی ہے میرے عمر نے کنی سادگی نال زندگی گزاری، پھر دنیا جان دی میرے عمر دے دور دے اندر کتنی فتوحات ہوئیاں نے۔ عمر ہوئی جڑا 22 لاکھ مربع میل دا حکمران بنیا ہے، 22 لاکھ مربع میل تیرے پاکستان جیسے کوئی 6-7 ملک بن جاون، ایڈی بڑی سلطنت دا بادشاہ حضرت عمر بڑے۔ اللہ اکبر دے سادگی دا عالم ہے۔ حضرت عمر فاروق دی سیرت تے توجہ کرنا، ایک دن مسجد نبوی دی اندر میرا عمر خطبہ ارشاد فرما رہے، صحابہ میرے نبی دے اللہ اکبر اس غلام دا بات سن دے پہلے تے حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ بھی سامنے بیٹھے ہوئے۔ حضرت عمر نے بات فرمایا تے حضرت حسن زاروں کی تار روئی جاندے نے، زاروں کی تاراں صبح آئی جاندے نے، گل بڑی سنن والی جے میری گل ضائع نہ کریا جے۔ لوگاں جناب جنوں جمعہ پڑھ لیا فارغ ہوئے تے حضرت حسن روئی جاندے، ساتھیاں پوچھیا حسن جی کی گل ہو گئی ہے، کی تکلیف کی پریشانی بنی اتنا زیادہ روندے پے ہو؟ حضرت حسن فرماندے نے لوگوں مینوں ذاتی کوئی تکلیف نہیں، کوئی پریشانی نہیں، میں تے عمر نو ویکھ کے روندا پیا واں، عمر نو ویکھ کے غمزدہ ہوندا پیا۔ حسن کی ویکھیا ہے؟ فرمایا تسی نہیں ویکھیا، تسی بس گلاں ہی سنیاں نے، تسی عمر دا اللہ اکبر حضرات عمر نو چنگی طرح نہیں ویکھیا۔ فرمایا تسی کی ویکھیا؟ کہن لگے عمر اینے مجمع نو مسجد نبوی اندر جمعہ پڑھا رہے ہیں تے میں غور نال ویکھیا ہے عمر دے بدن تے جڑا لباس پایا ہوا ہے او دے تے 14 ٹانکے لگے ہوئے نے، چمڑے دے 14 ٹانکے لگے ہوئے نے۔ وقت دا خلیفہ وے، 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے تے او دے کول ایک کڑتا ہے جدا کوئی نہیں جڑا چجدا پا کے مسجد اندر جمعہ پڑھان واسطے آ جائے۔ او سونیا چنگا کھا کے بھی میرے مولا دا دینا شکری کرنے والیا، چنگا سونا کپڑا پا کے بھی اللہ دی نافرمانیاں کرنے والیا۔ آج تو جگہ جگہ تے میرے اللہ دی ناشکری کرنا ہے۔ اے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، آج تیرے علاقے دا جناب چیئرمین مان نہیں ہوندا، بندے نو بندہ نہیں ہو جاندا، تیرے علاقے دا MP بندہ مروا دینا گل ہی کوئی نہیں سمجھدا۔ مگر توجہ کرنا، ذرا غور کرنا، اے عمر بن خطاب حضرات میں پڑھ رہا سی آج ایک روایت دے اندر حضرت عمر نکلے نے مدینے شہر دے اندر بعد ایک باغ دے قریب تے کچھ بچے نے جڑے کھجوراں نال چوڑیاں پردے پے رہے، حضرت عمر نے انہاں نوں جناب ڈانٹے، بچے دوڑ گئے نے تے ایک بچہ تابعی ہے جڑا بچہ رک گیا حضرت عمر دے سامنے۔ حضرت عمر فرماندے نے تو کیوں نہیں جاندا؟ او کہن لگا امیر المومنین جی تسی ڈانٹ دے پے جڑیاں کھجوراں اللہ دی قسم اسی کسے دے درخت نالوں نہیں توڑیاں، اے کھجوراں اسی توڑ کے نہیں چوری کر کے نہیں لیا، کیویں لے آئے ہو؟ فرمایا کھجوراں ہوا نال تھلے ڈگ پیاں سن، خراب ہوندیاں پیاں سن تے ساڈے گھر اندر فاقا سی تے میں کھجوراں چن چن کے گھر لے کے جا رہا۔ حضرت امیر المومنین فرماندے نے وکھا مینوں کھجوراں، جدوں کھجوراں ویکھیاں نا تے حضرت عمر فرماندے نے پترا تو سچ سچ بولدا پیا، صحیح گل پیا کرنا ہے۔ اللہ اکبر تے جدوں حضرت عمر کہندے جا پھر گھر نوں چلا جا تو بچہ کہندا امیر المومنین جی گل سننا، اے جڑے بچے دوڑ گئے نے تے رستے اندر کھڑے ہوئے نے انہاں کھجوراں سٹ کے گئے نے تے میرے کول کھجوراں نے، جدوں میں جاواں گا نا تے بچے میرے کول کھجوراں کھو لین گے، لہذا ہو سکے تینج کرو نا میرے نال چلو، مینوں میرے گھر چھڑ کے آؤ۔ او 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے، اللہ اکبر اس بچے نال لیا آ بچیا میں تینوں چھڑ کے آواں تیرے گھر۔ وقت دا حکمران تے بچے نوں گھر چھڈن پیا جاندا ہی تینوں کوئی نقصان نہ ہو جاوے، کوئی عبرت حاصل کریا کرو، صحابہ دی سیرت تو کوئی پیغام نوٹ کریا کرو۔ اللہ اکبر انہاں صحابہ نوں چودھرا نہیں چاہیدیاں، انہاں صحابہ نوں نمبرداریاں نہیں سی چاہیدیاں۔ اللہ فرماندے نے فضلا من اللہ و رضوانا، اتنی عاجزی عمر دے دل اندر ہے، اتنی عاجزی عمر دے دل اندر ہے۔ حالا محبوب فرماندے نے عمر میں اپنی آنکھاں دے نال جنت دے اندر تیرا بڑا خوبصورت محل ویکھ کے آیا، بڑا سونا محل ہے۔ اللہ اکبر سونیا عمر پیاریا میرا دل کردا سی میں عمر دا محل اندروں جا کے ویکھاواں، پر اوتھے ہوراں جنتی جڑیاں تیریاں زواج ہون گیاں اوتھے پھردیاں پیاں سن تے مینوں حیا آ گیا۔ عمر بڑا غیرت والا ہے، بڑی عزت والا ہے، میں اس گھر دے اندر داخل نہیں ہویا تے عمر زارو کی تار رون لگ پے، محبوبہ میں کون ہونا تواڈے تو حیا کرن والا؟ اللہ دے نبی میں میری عزت نوں تواڈے کول کیڑا خطرہ ہو سکدا ہے؟ آقا تسی جاندے تے صحیح نہ تسی ویکھ کے آندے نا۔ او اللہ دے بندے اج دنیا دا کوئی مولوی گل کرے تو آنا میرے مفتی صاحب نے گل کیتی ہے، گل غلط نہیں ہو سکتی۔ او میں آنا عمر دے بارے بکواس کرن والیا تینوں پتہ نہیں اسنین دے نانے جنت چ عمر دا گھر آپ
ویکھیا ہے تیری جرت کیویں ہوندی ہے عمر نو معاذ اللہ جہنمی کہن دی تینوں حیا نہیں آندا کہ عمر نو تو مندا بولنا ہے عمر دے بارے گلاں کردا ہے عمر کون ہے عمر کون ہے اللہ اکبر حضرات محترم اتنی پیاری سیرت حضرت عمر فاروق دی صحابہ کہندے نے عمر بن خطاب جی اپنی جناب چنگا لباس پایا کرو عمر جی تسی چنگی خوراک کھایا کرو حضرت عمر فاروق فرماندے نے نا لوگو میں مسلماناں دے مال وچوں بہتا خرچ نہیں کرنا چاہتا کوئی گل نہیں زندگی سادگی نال ہی گزر جائے تے گل چنگی ہے میں سادگی نال زندگی گزارنا چاہنا ایک دن سیدہ امی عائشہ اور سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی بیٹی ہے سیدہ حفصہ اور امی عائشہ حضرت ابو بکر صدیق دی بیٹی دونوں میرے نبی دیاں بیویاں کہندیاں امیر المومنین جی مسلماناں نوں تہاڈیاں بڑیاں ضرورتاں تسی چنگا کھا لو گے کچھ نہیں بگڑ جائے گا مسلماناں دا چنگا لباس پا لو گے کوئی نقصان نہیں ہوئے گا مسلماناں نوں حضرت عمر گلاں سن رہے نے جدوں جناب زیب و زینت دیاں آرام و عیاش دیاں گلاں جنوں حضرت عمر نوں کیتیاں نبی دیاں بیویاں نے کہ عمر دیاں اکھیاں برس گئیاں نے حضرت عمر فرماندے نے نبی دیو بیویو کی ہو گیا تانوں او گل یاد نہیں میرے نبی دے گھر اندر مہینہ فاقہ پیا کردا سی مینوں پتہ ہے فتویات ہو گئیاں نے مینوں پتہ ہے بڑا مال مل گیا مسلماناں نوں مگر مینوں دیاڑے چنگی طرح یاد نے میرے نبی دے تھلے کوئی جناب آرام دے بستر نہیں سی ہویا کردا جس جناب چٹائی تے میرے نبی لیٹیا کردے سن او دے نشان نبی پاک دی کمر تے لگ جایا کردے سن اللہ اکبر افسا تینوں پتہ نہیں ایک دفعہ تسی میرے نبی دے سامنے تھوڑا آرام دے گندا پا دیتا تے اللہ دے رسول سو گئے تے تہجد دی نماز لیٹ ہو گئی تے نبی پاک نے کہا سی کنے کم کیتا ہے اینا نرم گدا میرے تھلے رکھیا کہ مینوں غفلت ہو گئی اللہ اکبر میں تہجد دی نماز میری ضائع پی ہوندی ہے حضرات توجہ کرنا حضرت عمر اتنی سادگی دے اندر زندگی گزاری اتنی سادگی دے اندر سونیا اللہ اکبر انہاں دے دور دے اندر اللہ تعالی نے بڑی فتوحات عطا کی دیاں مسلماناں دا دائرہ کار بڑا وسیع ہو گیا تقریباً کوئی 5000 مسجداں حضرت عمر بن خطاب دے دور اندر تعمیر کی دیاں گیا عمر نے پولیس دا محکمہ بنایا عمر نے جیلاں نوں بنایا حضرت عمر رضی اللہ عنہ نے اسلامی قوانین نوں لاگو فرما دیتا حضرت عمر بن خطاب نے بچیاں دے وظیفے لا دیتے غریباں یتیماں بچیاں دے حضرات عمر دیاں کڑیاں خدمات دساں اللہ دی قسمیں ایویں نہیں وقت دے انگریزاں دے عمر جیسا ایک حکمران ہو رہا جاندا تے دنیا تے اسلام غالب آ جاندا میں اس عمر دی سیرت تیرے سامنے پہ رکھنا ایک دن جنوں جناب حضرت عمر صحابہ بیان کردے نے آخرت دے ڈر تو میرا عمر اینا روندا سی او عمر جدا جنت وچ محل نبی پاک نے ویکھے جنوں 12 مرتبہ جنت دیاں بشارتاں حضور نے آپ دتیاں اے او عمر جدیاں نیکیاں گنیاں نہیں جاندیاں اے او عمر اللہ اکبر جدے مشورے تے آسمان تو قرآن نازل ہوندا ہے حضرت عمر بن خطاب ڈر ہوندے سن اللہ دے ڈر دی وجہ کر کے اسی تے غفلت دی زندگی گزار رہے ہیں سانوں تے کدی ڈر ہی نہیں آیا حضرت عمر بن خطاب اتنا روندے سن کہ آپ دیاں انہاں اکھاں دے تھلے انج لکیراں بن گئیاں سنا سو گر گر کے نشان بن گئے سن رو رو کے ایک دن نماز پڑھاندے پہنے تے نماز پڑھدیاں اللہ دا قرآن پڑھ رہے اِنَّا عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ اِنَّا عَذَابَ رَبِّكَ لَوَاقِعٌ عمر آن قریب تیرے رب دا عذاب باقی ہون والا ہے تے عمر اتنا ڈر گئے اینی جناب حیبت تاری ہوئی ہے مسجد دے اندر کھڑے پچھلیاں صفاں والے جڑے نمازی نے انہاں میرے عمر دیاں چیخاں سنیاں نے انہاں میرے عمر دا رونا سنے حتیٰ کہ نماز تو فارغ ہوئے کئی دن میرا عمر بیمار ہو گیا لوگ تیمارداری کرنے واسطے جاندے سن کی بن گیا عمر ایڈا اللہ تو ڈرن والا سی لوگ عمر دے فضائل بیان کریا کر دے تسی نبی دے ساتھی ہو جنتی مہمان ہو تسی جناب جنتی جناب بزرگاں دے سردار ہو گلاں کریا کر دے تے عمر فرمایا کر دے سن آج ایک نماز پڑھ کے زمانے نو اللہ اکبر جہنمی قرار دین والیا دو نمازاں پڑھ کے اپنے آپ نو ولی تے دوسریاں نو مشرک سمجھن والیا میرے عمر فرماندے نے لوگوں نبی دے صحابہ اللہ اکبر انہاں ساریاں گلاں دا مینوں نہیں پتا میں تے ایو دعا کرنا وا اللہ انہاں ساریاں نیکیاں دے بدلے بس مینوں اپنے عذاب تو بچا لے بس مینوں اپنے عذاب تو محفوظ فرما لے عمر اتنا عاجز انسان ہے ایک دن حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی ایک سفر تو واپس آ رہے بوڑھے ہو گئے حضرت عمر فاروق اللہ اکبر دے جناب ایک جگہ تے لیٹن لگے نے کہ اوتھے چون چون کے تھلے کنکریاں رکھیاں نے ایک جناب
ایسے ہی پتھر دے تکیہ بنایا انہاں کنکریاں تے لیٹ گئے نے آسمان وال نظراں اٹھائیاں نے تے کہندے جناب دے ربا تیرا عمر ہن بڑھا ہو گئے عمر نو اپنے یاراں دا دیدار چاہیے عمر نبی نال ملاقاتاں کرنا چاہندا ہے اللہ سونیا اے جناب دے ربا عمر نو اللہم ارزقنی شہادتا فی سبیلک واجعل موتی فی بلد رسولک اللہ سونیا عمر نو شہادت دی موت بھی عطا کر تے نبی دے شہر مدینے عطا کر دے اللہ دے نبی دے شہر مدینے اندر عطا کر دے تے میرے عمر تو میں صدقے جاواں یار دعا اللہ کو کیتی اللہ نے انج قبول کیتی ہے اللہ نے عمر نو شہادت دی موت بھی دیتی مدینے دے اندر بھی دیتی مسجد نبوی دے اندر بھی دیتی تے مصلی رسول تے دیتی ہے مصلی رسول تے عمر تے حملہ ہے با عمر تیری عظمت تو صدقے جاواں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ میں کڑی کڑی عظمت بیان کرا لوگو حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک غلام بھیجیا جناب عمر دے کول کہ جناب بڑا ماہر غلام ہے بڑی انہوں کام آندے نے بڑے کماں دا والے انہوں مدینے دے اندر بھیجدا پیا کام آئے گا مسلماناں دے جدو آیا حضرت عمر دے کول اے ابو لولو مجوسی ہے تے جان دیو میں تانوں ایک گل دساں کئیاں ظالماں میرے عمر نال انج بہر رکھے ہے خبیثاں دے کہ ایران دے اندر اس ابو لولو مجوسی دا مدار بنا کے پوجیا جاندا ہے اودی جناب بڑی سیوا کیتی جاندی ہے کہ نبی دے صحابی عمر نو شہید کیتا سی معاذ اللہ استغفر اللہ انہوں اج پیار دیتا جا رہا ہے خبیث نو صحابی رسول دے قاتل نو ابو لولو مجوسی آ گیا مدینے دے اندر حضرت عمر دے سامنے بیٹھا تے کہندا عمر پیاریا باقی گلاں بعد چ ہون گیاں تو خلیفۃ المسلمین تے میں غلام مغیرہ بن شعبہ دا تے میں جڑا کم کرنا تے مغیرہ بن شعبہ میرے کول ٹیکس بڑا لیندے نے کیونکہ غیر مسلم سی تے جناب جزیہ لیا جاندا سی ٹیکس لیا جاندا سی غیر مسلم لوگاں دے کولوں اللہ اکبر حضرات توجہ کرنا اے کہن لگا جی میں ٹیکس جڑا دینا میرے کول زیادہ لے کنا ٹیکس 2 روپے ٹیکس لیا جاندا ہے پر میں تو کام کی کرنا ہے کہن لگا میں چکیاں بنانا بڑیاں قیمتی بڑیاں سونیاں بڑیاں جناب اچھا کام کرنے والیاں چکیاں تیار کرنا حضرت عمر فرماندے اللہ دے بندے جڈا بڑا تو کاریگر ہے جڈا سونا تو کام کرنا ہے جنی تیری آمدن ہے اسی صاحب نال ٹیکس مغیرہ نے دلوں کو بہتا نہیں لایا جید لایا ٹھیک لایا اے بندہ دل دے اندر گل لے گیا کہن لگا لو جی عمر نے سارے نال انصاف کیتا ہے پر میرے نال انصاف نہیں کیتا میرے نال عدل نہیں کیتا اے گلاں کردا آیا چلا گیا ایک دن میرے عمر نے بلایا فرمایا ابو لولو پتہ لگیا تو ایسی چکی تیار کرنا ہے جڑی ہوا دے نال چلن لگ جاندی ہے کہن لگا جی تیار کرنا وا حضرت عمر فرماندے نے پھر سانوں بھی کوئی دی چکی بنا دے تے ابو ظالم کہن لگا عمر میں تینوں انج دی چکی تیار کر کے دیواں گا کہ لیندے چڑھدے اونیاں خبراں پہنچ جان گیاں زمانہ تو جناب جانے گا انج دی چکی بنا دیاں گا جدوں واپس مڑیا تے میرا عمر بڑا فقیہ آدمی ہے فرماندے نے میرے نبی دے یارو اے بندہ مینوں قتل دی دھمکی دے کے گیا جی اے مینوں دھمکی دے کر کے گئے ایک دن میرے عمر نے خواب ویکھے کہ خواب دے اندر اللہ اکبر حضرات محترم ایک جناب ایک پرندہ جڑا ہے میرے سر دے ٹھونگے ماردا پے اللہ اکبر حضرت عمر فرماندے نے لگدا ہے میری شہادت دا وقت قریب آ گیا ہے تے شہادت دی بشیر گوئی میرے پیغمبر احد پہاڑ تے آپ دے کے گئے سن جدوں احد پہاڑ لیا سی حضور فرماندے انما علیک نبی و صدیق و شہیدان احد پہاڑ رک جا تیرے تے اللہ دا نبی ہے تیرے تے صدیق تے 2 شہید ایک میرا عثمان سی ایک میرا عمر سی شہادت دی بشیر گوئی تے میرے پیغمبر آپ دے کے گئے سن آخرکار سونیا فجر دی نماز دا ویلا ہی حضرت عمر بن خطاب مسجد دے اندر آ گئے میرے عمر دی عادت مبارکہ سی جدوں تکبیر ہو جاندی میرے عمر صفاں دے اندر چلیا کر دے لوگاں دیاں صفاں درست کرایا کر دے کندھیاں نال کندھے ملا لو ٹخنیاں نال ٹخنے ملا لو سیدھیاں صفاں درست کر لو اپنیاں انگلیاں پیراں دیاں قبلہ رخ کر لو صفاں درست کرا کے نماز پڑھا دے میرے عمر نے پہلی رکعت شروع کی دی اللہ دا قرآن پڑھن لگ پے اے ظالم منبر دے پیچھے چھپیا ہوا ہے باہر نکلیا تے نے میرے عمر دے وار کیتے ہیں جناب دے تھلے 5-6 وار میرے عمر دے کیتے رہے اللہ اکبر صحابہ بیان کر دے رہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ زمین تے جدوں گرن لگے تے پیچھوں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ اگے مصلی تے کیتا حضرت عبد الرحمن نے ہلکیاں پھلکیاں جیاں 2 رکعتاں پڑھا کے یعنی جناب جلدی جلدی نماز تو فارغ ہوئے اے بندہ
دوڑے نے تقریباً کوئی 4 نبی پاک جناب 13 نبی پاک دے صحابی مزید زخمی کیتے انہیں جو 7 شہید ہو گئے سن تے جدوں انہیں ویکھیا میں پکڑیا گیا نکل نہیں سکدا انہیں گڑا اپنا آپ کٹ لیا تے حضرت عمر زمین تے ڈگے پے صحابہ نماز تو فارغ ہوئے قریب آئی سب تو پہلے میرے عمر نے آکھیا ابن عباس جا پتہ کرنا ہے کون ہے مینوں جناب خنجر مارن والا کون ہے پتہ کرو فرمایا امیر المومنین جی تے فلانا مجوسی ہے اے تے جناب ابو لولو فیروز نامی بندہ ہے اللہ اکبر حضرات توجہ کرنا حضرت عمر فرماندے نے مولا تیرا لاکھ بار شکر ہے کہ تیرے عمر تے وار کرنے والا کوئی مسلمان نہیں اللہ میں اللہ سونیا تیرا کرم ہے کسی مسلمان نہیں مینوں جناب خنجر مارے اللہ اکبر بندہ مر گیا میرے عمر نوں کار لے کے گئے نے کچھ آندے نے عمر دی طبیعت ٹھیک ہو جائے گی کچھ آندے نے مشکل لگدا ہے جدوں دوائیاں پیائیاں جاندیاں عمر دی ناف تے اتنا بغیرہ زخم ہو گیا جڑی دوائی پیاندے نے جناب وہ زخم دے ذریعے باہر آ جاندی لوگ پریشان ہو کے کی بنے گا ایڈا دلیر بندہ چلا گیا ساڈا کی بنے گا ایڈا شجاع بندہ چلا گیا ساڈا کی بنے گا آخر کار سنے تے اللہ دا فیصلہ کل نفس ذائقۃ الموت میرے عمر نے اپنی اولاد کو وصیت کی تھی میرے بچیو جڑا میرے سر تے کردا ہوندا حساب لا کے میرا قرضہ دے دیا جے عمر پیا اے عبداللہ بن عمر حضرات وصیتاں فرمائیاں تے حضرت عمر فرماندے نے عبداللہ جانا جلا جا سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا دے کول تے جا امی عائشہ نو جا کے کہیں امیر المومنین دا نام نہیں لینا اے آکھنا ہی نبی دا غلام عمر تواڈے کول اجازت لینا چاہندا ہے نبی پاک دے روضہ پاک دے اندر ایک قبر دی جگہ جڑی جناب کچھ جگہ باقی ہے انج کرو نا اگر اجازت دیو نا تے عمر اپنے یاراں دے نال آرام کرنا چاہندا ہے ہائے عمر میں تیریاں وفاواں تو صدقے جاواں مر کے بھی میرے نبی دا ساتھ منگے حضرات دنیا چھڑ کے بھی میرے نبی دی رفاقت منگی ہے اللہ اکبر فرمایا ماں جی اگر اجازت دیو تے عمر یاراں دے نال سونا چاہندا ہے اپنے پیاریاں دے نال سونا چاہندا ہے ہائے انج دی وفا میں کتھوں لے کے آواں انج دا پیار میں کتھوں لے کے آواں حضرت عبداللہ بن عمر کے سلام عرض کیتا ماں جی اپنی ایسا صدیقہ نو آکھیا ماں جی حضرت عمر نے بھیجیا امیر المومنین نے نہیں میرے باپ عمر نے بھیجیا آندا میں یاراں نال آرام کرنا چاہنا امی عائشہ رون لگ پیاں نے فرماندیاں نے او پیارے عبداللہ دل تے میرا بڑا سی کہ میں اپنے محبوب دے نال دفن ہوواں گی میں جگہ تے اپنے واسطے رکھی سی مگر عمر دیاں نیکیاں انیاں زیادہ عمر دے اسلام تے احسان انہیں زیادہ عمر دیاں وفاواں انیاں زیادہ اللہ اکبر میں اپنے تے عمر نو ترجیح دینیاں جا میرے عمر نو کہہ دے ماں ایسا نہیں اجازت دے دیتی ہے حضرت عبداللہ بن عمر آئے اللہ اکبر حضرت عمر نو دسیا کہ عبداللہ آ گئے نے حضرت عمر آندے مینوں اٹھا کے ذرا بٹھا دیو بیٹھے نے حضرت عمر فرماندے ہاں عبداللہ دس کی خبر لے کے آئے ہیں اور میں ابو جی خوش ہو جاؤ ماں ایسا صدیقہ اجازت دے دیتی ہے تسی یاراں کول آرام کر سکدے جی الحمدللہ رب العالمین مولا تیرا کرم ہو گیا اور میں او عبداللہ گل سننا یار جدوں میں دنیا چھڑ جاواں میری میت جدوں لے کے جاؤ امی ایسا دے دروازے تے ایک واری رکھ کے پھر ایک واری پوچھ لیا جے ماں ایسا صدیقہ رو کہ ہن امیر المومنین عمر فوت ہو گئے تاکہ کوئی دباؤ نہ ہوے اودوں ہی پوچھ لیا جے میری ماں ایسا اگر اجازت دے دفنا دیا جے کہ نہ اجازت دے تے بقی قبرستان اندر ہی دفنا دیا جے آئے عمر میں تیری عظمت تو صدقے جاواں او ظالماں تینوں حیا نہیں آندا اس عمر تے گلاں کرنا اللہ اکبر جی دی مٹی اللہ نے پتہ ہے کتھوں لئی ماں بئی نہ بئی ماں منبری روضۃ من ریاض الجنہ جنت دے ٹکڑے وچوں اللہ نے مٹی لے کے عمر دا بدن تخلیق کیتا بھی حضرات اج بھی میرا عمر جنت دے اندر کل بھی میرا عمر جنت دے اندر اللہ اکبر عمر تے ہوئے جنوں جنت تو جدا کیتا ہی نہیں جا سکدا حضرات حضرت عمر رضی اللہ تعالی عنہ وفات پا گئے گلاں بہت زیادہ میں گل مکاواں حضرت عمر جدوں وفات پا گئے تے لے کے گئے اجازت منگی میرے عمر نوں دفنان لگے نے حضرت عبداللہ بن عباس صحیح بخاری دی کچھ لوگ اے گلاں کردے نے حضرت علی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے نال صحابہ دا پیار نہیں سی معاذ اللہ اور اہل بیت نو صحابہ دے نال محبت نہیں سی معاذ اللہ او گل سنو ایمان تازہ ہو جائے صحیح بخاری دی روایت ہے حضرت عبداللہ بن عباس فرماندے نے اسی کھڑے ہوئے دعا کر رہے ہیں رحمت تے مغفرت دی عمر واسطے ایک بندے نے میرے کندھے تے ہاتھ رکھیا تے کہندا عمر اللہ تیرے تے رحم
رحم کرے، اللہ تیرے تے رحم کرے، اللہ تیری مغفرت کرے۔ میں مڑ کے ویکھیا ہور کوئی نہیں، میرے نبی دا داماد سیدنا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے تے کہن لگے عمر پیاریا تیرے بعد کوئی ایک بھی انج دا بندہ مینوں نظر نہیں آندا۔ اللہ اکبر، جی دے اعمال ویکھ کے مینوں رشک پیدا ہوئے کہ میرے اعمال اے دے ورگے ہون تے میں اللہ نال ملاقات کراں، انج دا بندہ مینوں نظر نہیں آ رہا۔ تے عمر پیاریا اللہ دی قسم مینوں بڑا یقین سی کہ تو نبی دا ساتھ لے جائیں گا دنیا اندر، مینوں پتا سی تو نبی دا پڑوس لے جائیں گا، کیونکہ میں اکھاں نال ویکھیا، میں اپنے کناں نال سنیا حضور فرماندے سن میں تے میرا ابو بکر تے عمر فلاں جگہ تو آئے، ابو بکر تے عمر میرے نال سی، اسی اوتھے داخل ہو گئے، ابو بکر عمر میرے نال سی، اسی فلاں جگہ تو باہر آ گئے۔ عمر میرے نبی دا تقیہ کلام سی، میرا نبی جدوں بولدا سی آندا سی میرا ابو بکر ہے میرا عمر ہے۔ اللہ اکبر، یار اے گل ادوں ہی ہوندی ہے جدوں بندے نوں پیار ہوے، جدوں بندے نوں محبتاں ہون، جدوں بندے نوں عقیدتاں ہون۔ نالے علی کیوں نہ وفاواں کرے، علی نے اپنی بیٹی دا نکاح سیدنا عمر نوں دیتا ہے۔ اللہ اکبر حضرات، آخر جناب 23 ہجری دی اندر یکم محرم الحرام نو اللہ دا پیارا عمر دنیا تو جناب جامع شہادت نوش کر دیا آیا، میرے نبی دے گمان جا کے سُتائی۔ اللہ اکبر، میں پھر جاندیاں پیغام دے دیواں، میں نہ عمر مراد نبی عمر دماد علی، عمر مراد نبی عمر دماد علی، ستا انج محبوب دے نال عمر جویں پھل دے نال کلی، عمر مراد نبی عمر دماد علی، آقا نو سر انتظاراں عمر جے آوے اون بہاراں، عمر جے آوے اون بہاراں، آیا نقد جواب دعا دا عمر اج خوشیاں منائیاں رل یاراں، آئے رو رو یار دے قدماں وچ، آئے رو رو یار دے قدماں وچ، کرو معاف جڑی گزری ہے، عمر مراد نبی عمر دماد علی، عمر جو ہویا تخت نشینے پھلیا پھلیا رب دا دینے، پھلیا پھلیا رب دا دینے، کئیاں تماں عدل انصاف دیاں اج کوئی نہیں دسدا غمگینے، کئیاں تماں عدل انصاف دیاں اج کوئی نہیں دسدا غمگینے، اج کوئی نہیں دسدا غمگینے، جدے دور دے وچ ایک گھاٹ تو پیتا پانی شیر بکری ہے، عمر مراد نبی عمر دماد علی، عمر نو دتا روب الہی، عمر تو ڈر دے اج بھی سبائی، عمر تو ڈر دے اج بھی سبائی، ٹوٹ زور گئے شاہ زوران دے کئی بات عوام دی کمر نوائی، ٹوٹ زور گئے شاہ زوران دے کئی بات شام دی کمر نوائی، جا پوچھ ایران دے بھنگیانو، جا پوچھ ایران دے بھنگیانو کیویں ماری عمر دی پئیے، عمر مراد نبی رضی اللہ عنہم ورضوان، اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ تعالیٰ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی شان مرتبہ مزید بلند فرمان، اور اللہ تعالیٰ سنو سارے انہوں دی سیرت نو سنا کے وہ دے عمل دی توفیق عطا فرمان۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔